باغات میں ختم ہو گئے، اولاد میں چلی گئی، دھیاں تے پتر چلے گئے۔ اللہ دے نبی دی گھر والی دو افراد گھر دے اندر باقی رہ گئے نا۔ آؤ میں تم کتاب لکھاما، تفسیر میرے سامنے موجود ہے۔ اور جڑے نبی دے دادے ہوتے لنگر پکڑے آنا، جتا یتیم تے غریب تے مسکین تے ہمسائے روزانہ پیٹ بھرتے روٹی کم دے آنا۔ آئیو نبی دی گھر والی جا وقت آگے، اللہ آزمائے دے اندر رکھے سی، اللہ امتحان دے اندر رکھے سی، اللہ شرطے تو تے میں کو آزمائے تے امتحان تو محفوظ فرماوے، اللہ شرع عزت دی زندگی دے بھی، اللہ شرع عزت دی موت دے بھی، اللہ عزت والا رزق دے بھی، اس دنیا دے اندر عزت والا تھی تیرا وے، تیرے دنیا تمہیں نہ پیوے، اللہ عزت نات کو قبر والی زندگی نصیب کرے، آمین۔ اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام دی گھر والی ایک کتاب موجود ہے، تفسیر موجود ہے، فرمایا اللہ دے نبی دی گھر والی ہمسائے دے گھراں دے اندر بھی دی بہاری کو کرنے دیے، کم کار کرے دیے، میرا مربی دا مالک نبی، ہاں یہ اللہ دا نبی، جن کو مال بھی بے بہا ہے، جیداد بھی بے بہا ہے، میں کئی دفعہ کے لیے بیان نہ کراں، قیمت نبی دی توہین تھی وجہ، لیکن بڑے بڑے علماء دی کتاباں پڑھی بھی، انہیں کتابیں دے اندر لکھے، اللہ نبی کو اجمعے دے اندر سچے دے نبی دی گھر والی، فرمایا لوگوں نے گھر دے اندر دیے، کم کار کر دیے، محنت مزدوریاں کر دیے، اپنے خاون واسطے روٹی دا انتظام کرتے ہیں لوگوں، دل دماغ نال سوچو، جمعہ پڑھنے کچھ نہ کچھ جھولی دے اندر بھرتے ون، کچھ نہ کچھ گھنتے ونیا، فرمایا نبی دی گھر والی ہے، پیغمبر دی گھر والی ہے، اور گھراں دے اندر کام دی کریں دی، اللہ اکبر کبیرہ، لیکن قربان ونیا، اے جی با وفا بی بی ہے، اے جی پاک دمن بی بی ہے، اے جی حیا دی پیکر بی بی ہے، آدھی اللہ دے نبی میں محنت مدورہ کرسا، فرمایا اپنی عزت وشان کرسا، تیرے نال بھی ساتھ نبا چھوڑے سا، تیرے واسطے بھی روٹی دا انتظام کرسا، تیرے واسطے بھی کھانے دا انتظام کرسا۔ میاں علماء کرام نے لکھے، اللہ رب العزت نے نبی کو بیویاں نتنا، نبی دی بیوی کافرت ہو سکتی ہے، لیکن نبی دی بیوی بد کردار نہیں ہو سکتی، نبی دی بیوی پاک دامن ہوتی ہے، ہمیں کافر بھی کیوں نہ ہوئے، اللہ نبی کو جنیا بیویاں دینے، فرمایا بد کردار نہیں ہو سکتی، نبی بھی پاک، نبی بھی عزت والا، تے نبی دیا گھر والے بھی عزت والا، نہیں تھی سکتی۔ اللہ دے نبی دی گھر والی محنت مزدوری پہ کریں دیئے، میں گال کرتے بیان کر ویساں، تم سنتے چلا ویسے، میں بھی سبق حاصل کرام، تو بھی سبق حاصل کر، عام انسان نہیں، اللہ دا نبی ہے، اللہ دا پیغمبر ہے، یہ دیکھو جبرائیل اندے، یہ دیکھ خبر جبرائیل کھنتے اندے، اجھو نبی دی گھر والی ہے، اے بھی دیکھو آخر دے اندر دسے سام، اللہ نبی کو رمال گدھا کیوں آ، اللہ نبی کو عظمائے دے اندر رکھیا کیوں آ، اللہ نے جداد مال اولاد واپس گدھی کیوں آئی، اے بھی دیکھو آخر دے اندر دسے سام، اور اللہ دے نبی حضرت ایوب علیہ السلام دی گھر والی فرمایا دیئے، محنت مزدوری کریں دیئے، شام کو کچھ پیسہ ٹکا گھنتے ہم دیئے، اپنے گھر والے واسطے روٹی دا انتظام، کھانے دا انتظام، دوائی دا انتظام، آدھے ایوب جدہ تیرے کول مال ہاں، ہوں لے بھی
آج بھی تیری فرما بردار پہلے بھی تیری نوکر ہم ہون بھی تیری نوکر رسا اے نہیں مال ہے تملا خامن جے مال چلیا گیا جیداد چلی گئی والخامن دا دامن دے ساتھ جوڑ لیتا فرمایا نانا یا میں والیا جے مال ہوئے والمی خامن جا فرما بردار دینا جے مال چلا ونے والمی خامن جا فرما بردار رام دینا خامن دی حرام دے اندر حیاء والیا دیا فرما بردار رام دینا نبی دی کھر والی عرض کریں گے ایوب جگہ دنیا ہی ہوئے لگی تیری آمار دے آج دنیا چلی گئے آج بھی تیری آمار پہلے بھی تیری نوکرہ تے چاکرہ کرے دی رہ گیا اور بھی جو دم جی دیا تیرا نوکرہ تے چاکرہ کرے دیا اور بھی تیرا دامن نہ چھوڑے سا اور بھی تیرا ساتھ نہ چھوڑے سا محنت مزدوری کر کے ہم لیے آپ ایک خامد واسطے انتظام کریں دیئے حتیٰ کہ اللہ دے نبی دے جسم کو بیماری لگ گئی قربان بنیام لوگوں نشان کو دے مقام کو جی میں چاہے ہوئے کر سکتے کہیں میرے شام ہوں دیئے کہیں میرے صبح ہوں دیئے کہیں میرے بہار ہوں دیئے کہیں میرے خزاں ہوں دیئے کہیں میرے تدیاں ہوا کہیں میرے ٹھڈیاں ہوا کہیں میرے شایاں چلے دے کہیں میرے شایاں کھس گندے لوگوں نشان تو قربان ان عزت تو قربان دے مقام تو قربان ان حکمت تو قربان اللہ اکبر کبیرہ اور نبی دے جسم دوتے بیماری لگ گئی فرمایا علماء کرام فرمائے دینا بعض علماء بیان کریں دینا جو نبی دے جسم دے کیڑے آگے آنا نبی دے جسم دے بدبو تھی گئی لیکن میں بڑے علماء دے کتابہ پڑھی نہیں فرمایا نبی کو بیماری کدے نہیں لگ دی جیدی بیماری کو لوگ نفرت کریں دے من نبی دے جسم دے کیڑے کو نہیں بندے رہتے نبی دے جسم دے جی بیماری نہیں ہوندی جن نبی دے جسم دے کیڑے پائے بنے نا جن نبی دے رات کوئی نہ بہ سکتے فرمایا نبی دے جسم دے بدبو نہیں ہوندی نبی دے جسم دے اللہ خوشبو آنا چھڑے دے جے نبی صحت مند ہوئے والوی خوشبو ہوندی ہے جے نبی بیمار ہوئے والوی خوشبو ہوندی ہے کہ نبی دے دل میں تا اللہ وس دے نبی دے دل میں تا خدا وس دے جن دل میں اللہ وسدا ہوئے ان دے جسم تے کردار جو بدبو نہیں آ سکدیاں وہ خوشبو آئی خوشبو ہوندی نا اللہ دے نبی بیمار ہوئے فرمایا او بیماری نبی دے آ سکدی ہے جیڑی بیماری کو لوگ پھوٹ نہ کرے دے ہوئے نبی تم تنا گھر دے اندر بیٹھا ہے لیکن قربان وجہ تیرے میرے واتے سبا کے نبی سیات وچ بھی اللہ دا تے نبی بیماری وچ بھی بولو تا کہدا سیات وچ بھی اللہ دا بیماری وچ بھی اللہ دا اے اللہ سے دے وے تے اگلی نماز پڑھوں دے عظمت حساب دے تے ور سجدہ نہیں کرنا فرمایا نہیں یہ حال وچ رکھے بولو یہ حال وچ رکھے وہ حال ترالی اے دنیا کا عاملی وہی شاید کہ اللہ توبت میں مجھے قلبے والی دولت رتس کتنا بڑی دولت ہے قربان منیا دنیا کے خزانے میں قلبے والی دولت تو قربان کر چھوڑا میں ایک ریوار ہو سے ایک وقت ہو سے تیرے سینے میں قلبے والی دولت ہے جڑے جہاں دے اندر وزن کے جہنم دے اندر کے کھڑے ہو سے تو این دولت کو سینے نال میں لا دے میں سے اللہ تے کو جنت ٹھیکیدار بنا چھوڑے سے قربان منیا میں اللہ دی عزت کو دنیا کی دولت کیویں دا پوری مہربانی ہے میں اللہ سارے مسلمانوں کو دے وے یہ نام ہی دے وے تیرے قرآن صاحب دے تے قرآن والی دولت دنیا دا مقابلہ کر سکتی ہے اے قرآن فرمایا قرآن دو جہان کی دولت ہے علماء کرام نے لکھے
اللہ سے میں کو اولاد نے مقدر رہ گیا اللہ نے عطا کے ایک وقت اللہ نے دھی دے دیتی کیا دیتی اللہ نے دھی دے دیتی دھی رحمت ہے آپ سبحان اللہ دھی کیا ہے رحمت ہے فرمایا اللہ نے دھی دیتی اے جوان جس نے اللہ نے دھی دیتی تو خوشی دے اندر تے کوئی سال اولاد جو نہ تھے خوشی دے اندر آتے اللہ سنیا جرم پریسا دی شادی کرے سا نکاح کرے سا ایک دو جہان دی دولت دے سا میرے دی جوان تھی گئی کہ ان دو جہان دی دولت کے دوانے آپ پریشان کیا بدے بول میں کول پتوے بدا کچھ دے ایک وقت امام نے بول گیا آقا لگا سیاں میں یہ آجام اللہ میں کو دھی دیتے سی تو میں کہ دو جہان دی جیداد دے سا ہوں کہ پریشان نہ دی جیرے ویلے دھی دی رکھتی کریں عمر قرآن اللہ تا علاج میں دینی چاہے دوہیں جہانے دی دولت ہے اے دوہیں جہانے دی دولت ہے اے بھئی گال ہے جو قرآن گھر کے اندر لاتے پڑھن والے نہیں ملتے اے بھئی گال ہے قرآن گھر کے اندر لاتے قرآن کی تلاوت بد نصیب کو نصیب کہنی اے بھئی گال ہے 60 سال اللہ کی پھٹی کریا لیکن قرآن کی تلاوت 50 سال اللہ کی دھرتی تے رہا قرآن کی زیارت نہ کر سکیا اے بڑی گال ہے کوٹھیاں اونچیاں ہوئے بنگلے اونچے ہوئے چڑھنے واسطے کار ہوئے کھانا واسطے دوست ہوئے کھاتے دار تے پنگلے تے بھی افراد ہوئے اے بڑی گال ہے دنیا کی ریل پھیر ہوئے لیکن گھر تے رہن والے کاؤ تے پنگھنا افراد اپنا تے اماں کانوں تے پوترا انسان زندگی کتے کی زندگی ہے یہ انسان کی زندگی سور کی زندگی ہے گھر دیا ساری نعمت گھر کے اندر موجود ہیں کہ قرآن والی دولت ہے قربان بن جا اللہ صحیح کچھ ہے نہ دے وے تا ایک کلمہ تے قرآن تے نبی جہاں تے کتے میں کلیتے اتنا کہ دولت بڑی دولت ہے دنیا دی کوئی دولت کا مقابلہ نہیں کر سکتے ہوش رہے اللہ نے انتے اللہ جڑا اللہ تے کو دنیا دے وے رزق حلال کا ذریعہ بناوے اللہ تے کو رزق دے وے وسیع دے وے کشادہ دے وے پھیر دے وے اللہ تے کو دنیا دے خوشحال رکھے میری دعا ہے لیکن اللہ اگر نصیب ای بڑا میں چاہ تاک اللہ سیان وہ دولت نہیں میری تھی چلو کلمے والی دولت لیتی میں تے خوش دے رہا ہاں سنا لو